پاکستان تے بھارت سمیت اٹھ جنگاں رکوائیاں۔ ٹرمپ سٹیٹ آف یونین خطاب وچ وی پاک بھارت جنگ دا ذکر نہ بھلے، آکھیا پاکستان تے بھارت نیوکلیئر جنگ دے نیڑے اپڑ گئے سن۔ پاکستانی وزیراعظم نے آکھیا، میں 35 ملین لوکاں دیاں جاناں بچائیاں۔ وزیراعظم پاکستان نے آکھیا، ٹرمپ مداخلت نہ کردے تے لکھاں لوک ہلاک ہوندے۔ میں غزہ دی جنگ رکوائی، جنگ بندی معاہدے نال غزہ توں ہر زندہ یرغمالی نوں واپس لیائے۔ روس تے یوکرین دے وچکار جنگ ختم کرن دی کوشش کر رہے ہاں۔ ایرانی میزائل یورپی ملکاں تے امریکی اڈیاں لئی خطرہ نیں۔ ایران ایسے میزائل بنا رہیا اے جیہڑے چھیتی امریکہ تک اپڑ جان گے۔ ایران نال ڈیل دی کوشش کر رہے ہاں۔ سننا چاہندے ہاں کہ ایران جوہری ہتھیار نہیں بنا رہیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا دوجی صدارت دا پہلا سٹیٹ آف یونین خطاب، آکھیا، اج امریکی سرحداں محفوظ ترین نیں۔ امریکہ پہلے توں کتے ودھ امیر تے بہتر اے۔ صرف اک سال وچ اسیں بے مثال اصلاحات کیتیاں نیں۔ سپریم کورٹ دی مایوس کن رولنگ دے باوجود ملک محفوظ اے۔ ٹرمپ دے خطاب دے دوران الہان عمر تے راشدہ طلیب دا احتجاج۔ ڈیموکریٹ رکن کانگریس ال گرین نوں احتجاج اتے ایوان توں کڈھ دتا گیا۔ وزیراعظم شہباز شریف دورہ قطر مکمل کر کے واپس اسلام آباد اپڑ گئے۔ قطر دے امیر نے پاکستان دے دورے دی دعوت قبول کر لئی۔ وزیراعظم شہباز شریف دی قطر دے امیر نال ملاقات، نائب وزیراعظم اسحاق ڈار تے فیلڈ مارشل عاصم منیر وی موجود سن۔ ملاقات وچ پاکستان تے قطر دے دوطرفہ تعلقات دا جامع جائزہ لتا گیا۔ سارے شعبیاں وچ تعاون ودھاون دی اہمیت اتے زور۔ علاقائی تے بین الاقوامی امور تے تبادلہ خیال، مذاکرات تے سفارتکاری دی اہمیت اتے زور دتا گیا۔ تنازعات دے پرامن حل دی حمایت دا اعادہ کیتا گیا۔ شہباز شریف دی قطر دے وزیراعظم تے نائب وزیراعظم نال وی ملاقات۔ وزیر داخلہ محسن نقوی دی اطالوی ہم منصب نال ملاقات، انسداد منشیات تے انسانی سمگلنگ تے دہشت گردی دے خلاف تعاون ہور مؤثر بنان اتے تبادلہ خیال کیتا گیا۔ اطالوی وزیر داخلہ نے آکھیا، قانونی امیگریشن دے فروغ لئی باہمی تعاون ودھاواں گے۔ پاکستان ڈپلومیٹک پاسپورٹ رکھن آلیاں لئی اٹلی دے ویزے توں استثنیٰ ہووے گا۔ پاکستان دی سکلڈ لیبر فورس لئی 10,500 ورک ویزے جاری کیتے جان گے۔ نائب وزیراعظم اسحاق ڈار اج جدہ جان گے۔ اسلامی تعاون تنظیم دے ہنگامی وزرائے خارجہ اجلاس وچ شرکت کرن گے۔ اجلاس وچ حالیہ اسرائیلی اقدامات دی بھرپور مذمت کیتی جاوے گی۔ اسحاق ڈار دی سعودی وزیر خارجہ نال ملاقات دا وی امکان۔ سعودی عرب سمیت 19 ملکاں دی مغربی کنارے اتے اسرائیلی قبضے دے فیصلے دی مذمت۔ عرب لیگ دے سیکرٹری جنرل تے او آئی سی دی وی مذمت۔ پنجاب بھر وچ پہلی مرتبہ انفراسٹرکچر تے ڈیزائن سٹینڈرڈائزیشن دا فیصلہ۔ وزیراعلیٰ پنجاب نے ون پنجاب ون سٹینڈرڈ پالیسی دی منظوری دے دتی۔ مریم نواز دی زیر صدارت اہم اجلاس، انفراسٹرکچر دی مکمل کایا پلٹن لئی خود مختار اتھارٹی بنان اتے غور۔ صوبے بھر وچ یکساں road, green belt, sign board, fit path بنان دا فیصلہ۔ سٹینڈرڈ ڈیزائن مینول تیار کرن دا حکم۔ مریم نواز نے آکھیا، ڈسپلن ہی ترقی دا اصل حسن اے۔ پنجاب ہن اک رنگ تے اک معیار نال پہچانیا جائے گا۔ غیر قانونی مقیم غیر ملکیاں دے خلاف کریک ڈاؤن جاری۔ اسلام آباد، راولپنڈی، چکوال وچ سرچ تے کومبنگ آپریشن۔ 20 غیر قانونی مقیم افغان شہری گرفتار، غیر قانونی اسلحہ برآمد، پولیس نے مقدمات درج کر لتے۔ تے انگلینڈ پاکستان نوں ہرا کے ورلڈ کپ سیمی فائنل وچ اپڑ گیا۔ سپر 8 مرحلے وچ پاکستان نوں 2 وکٹاں نال شکست۔ انگلش کپتان ہیری بروک نے 51 گینداں تے میچ وننگ سنچری بنائی۔ انگلینڈ نے 165 رنز دا ہدف 8 وکٹاں تے آخری اوور which حاصل کیتا۔ شاہین شاہ آفریدی نے چار وکٹاں حاصل کیتیاں۔ محمد نواز تے عثمان طارق نے دو دو کھڈاری آؤٹ کیتے۔ پاکستان نے مقررہ اوورز وچ نو وکٹاں تے 164 رنز بنائے۔ صاحبزادہ فرحان دی 63 رنز دی اننگز ضائع۔ بابر اعظم تے فخر زمان نے 25، 25 رنز بنائے۔ صائم ایوب، سلمان علی آغا تے عثمان خان فیر ناکام۔ پاکستان دا آخری میچ 28 فروری نوں سری لنکا نال ہوئے گا۔